بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ بی این ود زیدی دے پنجابی سیگمنٹ دے نال میں تہاڈا اپنا میزبان اختر سمیرے جوکا۔ گل انج ہے بئی 1947 دے ویلے جیہڑا پاکستان دا نقشہ ہا، انڈیا تے پاکستان اکٹھے ہن۔ 1947 توں پہلے پاکستان تے انڈیا ہک ہن۔ انہاں دوواں دے درمیان کوئی مطلب اے نا واڑ کوئی نہ۔ 1947 توں پچھے ساڈے بابے قائد اعظم اپنی انتھک محنت نال، جدوجہد نال، کوششاں نال پاکستان علیحدہ ہو گیا انڈیا توں، تے انڈیا دے علیحدہ ہون توں ایہہ پاکستان جدوں بنیا ای، بنن دے وچ او لکھاں لوکاں اپنیاں جاناں دے نذرانے پیش کیتے ہن۔ ماواں جیہڑیاں ہن، انہاں اپنے بچے پیش کیتے ہن، اپنیاں عزتاں گنوائیاں ہن۔ تے پتہ کوئی نہ ہوندا بھئی اساں پاکستان اپڑنا ہے یا نہیں۔ ٹریناں جیہڑیاں آندیاں ہن، او انڈیا چوں ایتھے پاکستان وچ او جلیاں ہوئیاں لاشاں اوتھے ملدیاں ہن۔ تے قائد اعظم تے اس توں پچھے ڈاکٹر محمد علامہ اقبال نے بڑی محنت نال ایہہ پاکستان لیا۔ میرا ناظرین نال ایہہ سوال ہے بھئی جیہڑا او پاکستان آ، او ٹھیک آ یا جیہڑا ہن دا پاکستان ہے 2025 آلا، جیندے وچ کہ جنسی درندگی دے واقعات وی عام ہو رہے نیں، کرپشن وی عام ہے۔ او یار، ایہہ او پاکستان ہے بھئی جیندے وچ لکھاں لوکاں قربانیاں دتیاں نیں۔ ایتھے ہزاراں شہداء دا خون ہے۔ ایہہ او تاں پاکستان نہیں ہو سکدا۔ ایہہ علامہ اقبال دا پاکستان نہیں، ایہہ قائد اعظم دا پاکستان نہیں، ایہہ عام آدمی دا پاکستان کیوں نہیں؟ ایتھے عام آدمی دی گل کیوں نہیں سنی جاندی؟ ایہہ ناظرین توں اساں کمنٹ وچ پچھنا ہے تے میری ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرنا ہے، لائک کرنا ہے تے میرے چینل نوں سبسکرائب کرنا ہے۔ تے بھراوو، بڑا دکھ لگدا ہے، اک غریب بندہ رلدا پیا ہوندا ہے، اس توں ہٹ کے جیہڑے بچیاں نال جنسی درندگی دے واقعات نشانہ بنائیے تے انہاں نوں سزا کیوں نہیں ہوندی؟ ایہہ سوچن آلی گل ہے۔ کیا اسلامی جمہوریہ پاکستان ہے؟ کیا لوکاں نوں تھانیاں دے وچ انصاف ملدا پیا ہے؟ کیا لوک جیہڑے روڈ تے سفر کردے نیں محفوظ ہن؟ کیا جیہڑے جنسی درندگی دے واقعات ہن، ایہہ رکسن یا اس توں زیادہ ودھسن؟ جے اتنیاں ہی گلاں، جے زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت، نویاں گلاں دے نال تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ اپنے میزبان اختر سمیرے جوکا نوں دیو اجازت۔ اللہ حافظ۔